الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين واپس آ جا بھلیا ریا جڑے راہ ٹرے آئے اے او راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں حسین زندگی بھر گمراہ نہیں تے کو رستہ جنت جاندا ہے کسے دوسرے رستے جا نہیں اللہ کون شفا ہے مرضاں دی کسے اور دے کول شفا نہیں دین اسلام چار چیزاں دا نام ہے عقائد دا عبادات دا معاملات دا اور اخلاقیات دا عقائد تو مراد کی ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ عبادات تو مراد کی ہے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین معاملات تو مراد کی ہے یا ایہا الذین آمنوا اذا تداینتم بدین لوگاں نال ملنا ورتنا کمیں وعدے نوں وفا کرنا کمیں قرض لے کے قرض نوں ادا کرنا کمیں یہ ساریاں چیزاں معاملات اندر آندیاں اور چوتھے نمبر تے ہے اخلاقیات اخلاقیات تو مراد ہے کہ معاشرے دے اندر زندگی بندہ انج گزارے کہ بندے دی اپنی عزت لوگاں دے ہتھوں بچی رہے تے لوگاں دی عزت اس بندے دے ہتھوں بچی رہے اے دا نام اخلاقیات ہے اگر اسی اخلاق نوں کوئی دوسرا نام دینا چاہیے تے اخلاق دا دوسرا نام ہے حیا دو بندے لڑ پین تے ایک بندہ بد اخلاقی تو ترائے بد زبانی کرن لگ جائے تے اسی انہوں کہنے ہیں حیا کر
کی معنی کہ اخلاق دے دائرے دے وچ آ تو اخلاق دے دائرے جو باہر ہو گیا ہے۔ اہل لغت نے حیا دا معنی کیتا ہے شرم کرنا، شرما جانا۔ اور ایک بات ہی بھی سمجھ اندر آندی ہے کہ لفظ حیا دے اینڈ تے حمزے دی جگہ تے تا لا دتی جائے تے حیات بندا ہے۔ اور بعد اہل علم نے حیا دا معنی زندگی بھی کیتا ہے، یعنی جس بندے دے کول حیا ہے وہ بندہ زندہ ہے، جے دے کول حیا کوئی نہیں وہ بندہ زندہ نہیں۔ جس عورت دے کول حیا ہے وہ عورت زندہ ہے، جے دے کول حیا کوئی نہیں وہ عورت زندہ ہو کے بھی مردہ ہے۔ جس سوسائٹی، جس معاشرے اور جس قوم دے اندر حیا ہے وہ قوم زندہ و جاوید ہے، تے جس قوم اندر حیا کوئی نہیں وہ قوم زندہ رہ کے بھی مری ہوئی قوم۔ تسی آپ ہی حساب لا لو بھی اس بندے دی زندگی کا دی زندگی ہے جے دے ہتھوں او دی اپنی دھی بچی نہ ہوئے، وہ بندہ مردہ نہیں تو اور کیا ہے کہ جس بندے دے کولوں او دی اپنی بہن دی عزت سلامت نہ رہے۔ حیا ایک پاکیزہ سوچ دا نام ہے جڑی فرق کر دیے اس بات اندر کہ اے تیری امی ہے، اے تیری بیٹی ہے، اے تیری بہن ہے، اے تیری خالہ ہے، اے تیری پھپھو ہے۔ حیا کوئی نہیں تے عزتاں کوئی نہیں۔ اذا لم تستحیی فاصنع ما شئت، فرمایا جڑا بندہ بے حیا ہو جائے وہ کچھ بھی کر سکتا ہے، او دے کولوں او دی دھی نو بچ کے رہنا چاہیے، او دے کولوں او دی بیٹی نو بچ کے رہنا چاہیے۔ کیوں؟ وہ بے حیا ہو گیا ہے۔ جڑا بے حیا ہو جائے وہ کچھ بھی کر سکتا ہے۔ حیا ایک پوتر تالا ہے، حیا ایک پاکیزہ لا کے جس تالے دی وجہ تو ساڈیاں بہو بیٹیاں ماما بہناں دیاں عزتاں بچیاں ہیں، تے جنہاں گھراں دے وچ تالے کھل گئے نے پوچھنا انہاں گھراں دا حال کی ہے۔ جنہاں گھراں وچ تالے ٹوٹ گئے نے پوچھن والی گل ہی نہیں کہ انہاں گھراں دے حالات کی نے۔ بس اللہ دے حضور دن رات دعا کرنی چاہیے کہ اللہ پاک مینوں اور تانوں سارے نوں حیا دی دولت نال مالا مال فرمائے۔ آئیے مزید حیا نوں سمجھن دی کوشش کرنے ہاں قرآن و سنت دی روشنی دے اندر۔ اللہ سبحانہ و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں او تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماتے نے ان لکل دین خلقا وخلق الاسلام الحیا، فرمایا کائنات دے لوگو اللہ پاک نے ہر دین دا کوئی نہ کوئی اخلاق بنایا ہے۔ اللہ پاک نے ہر دین تے مذہب دا کوئی نہ کوئی اخلاق بنایا ہے، اور فرمایا خلق الاسلامی
اعلی حیا اللہ تعالیٰ نے دین اسلام دا اخلاق حیا نو بنا دیتا ہے کی معنی جڑا بندہ حیا والا بن جائے گا وہ بندہ اسلام والا بن جائے گا تے جڑا بندہ حیا والا نہیں ہو سکتا وہ بندہ اسلام والا بھی نہیں ہو سکتا اللہ ابن ماجہ دی روایت ہے اور سنیے صحیح مسلم دی روایت میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام مدینہ منورہ دے اندر ایک بازار اندر اللہ دے پیغمبر جا رہے نے مدینے دا بازار ہے مدینے دا بازار ہے لگ دے ہاتھ دعا بھی کر جائیے اللہ جننے بندے آئے نے انہاں ساریاں نو مکے دی بہار بھی بخا دے مدینے دا بازار بھی دکھا دے اللہ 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 مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں اللہ اللہ اور قدم رکھے جہاں پر ہے میرے محبوب مدنی نے زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے اور بڑی پیاری گل ہے میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں سوئے ہیں سوئے ہیں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ نبی پاک علیہ السلام مدینے دے بازار جو گزر دے پہنے ایک بندہ اپنے پرانو باد کردہ پیا ہے نصیحت کردہ پیا ہے تقریر کردہ پیا ہے اور میرے پراوا حیا کریا کر اور میرے پراوا غیرت کریا کر اپنی آنکھاں اندر شرم پیدا کر اپنی آنکھاں اندر حیا پیدا میں بھی تو پرائیاں تے میں تو انہوں کہنا وا یار تسی بھی اپنی آنکھ اندر غیرت پیدا کرو جوانہ تو بھی اپنی آنکھ اندر حیا پیدا کر ونگے چیر واقع چوک اندر کھلو گے لوگاں دیاں تیاں پہنا تکنا غیرت منداں دا کم نہیں اللہ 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 لوگاں دیاں بہو بیٹیاں دے پیچھے پیچھے ٹرے پھرنا حیا والے بندیاں دا کم نہیں ویر اپنے کپڑے اندر حیا پیدا کر شرم پیدا کر انی دنوں اللہ دے پیغمبر دا گزر ہو گیا نبی پاک فرماندے نے داہو چھاڑ دے نو کی مانا اگلی جڑی گل تو کر لئیے انی کافی ہے اگلی تقریر میں کرنا وا اللہ دے نبی فرماندے نے اگلی تبلیغ میں کرنا وا جی اللہ دے محبوب پیغمبر تسی فرماؤ فرمایا گل سن ہنے تیرا بھرا بھی تینوں سمجھاندا رہیا ہے حیا کریا کر شرم کریا کر اور اللہ دا نبی میں تینوں وعد کرنا وا میں تینوں تقریر کرنا وا جی اللہ دے پیغمبر ارشاد فرماؤ فرمایا الحیا من الایمان فرمایا اللہ دیا بندیا حیا سارے دا سارا ایمان ہے
کی مانا جڑے بندے کول حیا ہے او دے کول ایمان ہے تے جے کول حیا کوئی نہیں او دے کول ایمان کوئی نہیں جڑا بندہ حیادار ہوئے گا ایماندار ہوئے گا جڑا بندہ حیادار نہیں ہو سکتا وہ ایماندار بھی نہیں ہو سکتا اللہ اکبر اللہ اور سنیے صحیح البخاری نبی پاک علیہ السلام نے فرمایا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے الایمان ستون او سبعون شعبہ افضلها قول لا الہ الا اللہ وادناها امادۃ العداء عن الطریق والحیاء من الایمان رواہ مسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں حیا دیاں 60 درجے یا حیا دے 70 درجے نے افضلها سب تو اعلی درجہ کیا ہے قول لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بڑھان والا کوئی نہیں اللہ تو علاوہ دیکھاں جمیکھا مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ دریاں ڈبون والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈوبیاں تارن والا کوئی نہیں مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ بگڑی بڑھان والا بھی اللہ پوری کائنات دا نجپال بھی اللہ پوری کائنات دا خالق بھی اللہ پوری کائنات دا دستگیر بھی اللہ پوری کائنات دا شکر گنج بھی اللہ پوری کائنات کو کھلان والا بھی اللہ سجدہ رب واسطے رکوع رب واسطے منت سماجت رب واسطے مدد دا نعرہ رب واسطے مشکل کشائی دا نعرہ رب واسطے پلا بڑھنا اللہ تے نام دا مٹھے چوڑ بڑھنے اللہ تے نام دے دودھ دی سبیل لگانی اللہ تے نام دی پانی دی سبیل لگانی اللہ تے نام دی اور کائنات دے لوگوں سر جھکایا بھی رب واسطے جائے گا سر کٹایا بھی رب واسطے جائے گا اللہ اکبر لا الہ افضلها نرا تسبیحاں دے منکیاں تے جلیاں پانا کلمے دا معنی نہیں کلمے دا معنی ہے لا الہ پڑھو لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ الہ سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے کہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اور حضرت علامہ اقبال فرماتے ہیں یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند بہار ہو کے خزاں لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام دا اعلیٰ درجہ لا الہ الا اللہ پڑھنا بھی لا الہ الا اللہ تے ایمان بھی لے کر کے آنا تے ایمان دا سب تو ہلکا درجہ کیڑا حضرات دی وقار ہن میں مانا کرنا ہے تے کئی مرید کے دے منڈے کھڈے ناراض ہو جانے نے کئی جناب جڑے چھوڑ نے شاید ناراض ہی نہ ہو جان میں پہلے ہی معذرت کر لواں لیکن مانا میں کرنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا امام دا سب تو ہلکا درجہ ہے امادۃ العداء عن الطریق رستے چ پئیاں چیزاں نو چک کے پراں کر دینا تاکہ لنگن ٹپن والے بندیاں نو تکلیف نہ ہوے اور جناب دیڑے سنڈے دا دیڑے اتوار دا تے مرید کے دا جناب سڑک مرید کے دی 4-5 نوجوان اکٹھے ہو گئے نے انہاں روڈ دے اوتے وکٹ لا لئیے روڈ دے اوتے گیند بلا کھیڈن لگ پے نے ایک بال کرواندا ہے دوسرا چھکا ماردا ہے کسے بابے دے سر تے گیند بجدی ہے کسے ماں بیچاری تے گیند بجدی ہے کسے بچے نو بال لگدی ہے کسے گڈی دے شیشے تے پئی گیند بجدی ہے او پتہ پیا لگدا ہے سارے امام تو ویلے
نے اے جنے کرکٹ نوجوان پہ کھیلتے نے روڈ دے اتنے سارے امام تو خالی چھوٹے چھوٹے بچوں تو بیچارے پتہ نہیں نا انہوں نے اسی دسنا تو اسی تا ہی دسنا جی اسی آپ نہ کھیلیے تو جی اسی بھی روڈ اتنے کھیلنا تو بچوں کو کون دسے گا لہذا جڑے نوجوان روڈ دے اتنے کرکٹ کھیلتے نے ایمان تو ویلے نے ایمان تو کیونکہ ایمان کا سب سے ہلکا ترین درجہ ہے رستے سے تکلیف دے چیزوں کو ہٹا دینا تو جڑا راہ اتنے آ بھی تکلیف دین واسطے وہ ایمان کتوں آ گیا اللہ کو غصہ تو نہیں کیتا کیوں بھائی او جوانوں او منڈے کھڑے ہو اور ٹک ٹوکیو غصہ تو نہیں کیتا اللہ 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 توجہ کرنا درا حضرات تیزی وقار غور کرنا فرمایا ماتا دلادانی طریق رستے جندر پیاں چیزاں نو چک کے پرا کر دینا تاکہ لنگر ٹپڑ والے بندیاں نو پریشانی نہ ہوئے والحیاء من الایمان تے خیاب ایمان اللہ کو اکبر ہن سنیے ابن ماجہ دی روایت ہے میرے نبی نے ٹک لا دیتا روڑا مکا دیتا سو خط رسا سرے تے گنڈ بن کے فرمایا آقا فرماتے نے سنو کائنات والے بل ہوا دین الکل بل ہوا دین الکل فرمایا خیا کامل ایمان ہے حیا سارے دا سارا دین ہے حیا سارے دا سارا دین ہے اور تین گلاں سمجھ اندر آئیاں جے تسی توجہ کر دیو وہ پہلے اللہ تعالیٰ نے ایمان نو جوڑیا اسلام نال پھر جناب حیا نو جوڑیا اسلام نال پھر حیا نو جوڑیا ایمان نال پھر حیا نو جوڑیا دین نال کی مانا جس بندے کول حیا ہے او دے کول اسلام ہے جس بندے کول حیا ہے او دے کول ایمان ہے جس بندے کول حیا ہے او دے کول دین ہے تے جس بندے کول حیا کوئی نہیں ایمان بھی کوئی نہیں حیا کوئی نہیں اسلام بھی کوئی نہیں حیا کوئی نہیں دین بھی کوئی نہیں اکو وقت اندر جڑا بندہ ایمان حیا تو خالی ہو جاندا ہے وہ سمجھ لو بندہ تیناں چیزاں تو خالی ہو جاندا ہے اللہ کو اکبر اللہ ایتھوں پتہ لگا اے جڑیاں اسلام آباد دے روڑاں تے چڑیاں پھریاں نا بیبییاں اے جے ساریاں اے حیا تو بھی ویلیاں سن ایمان تو بھی ویلیاں سن تے دین تو بھی ویلیاں سن جڑیاں عورتاں تو میرے خیال نال نہیں کہنا چاہیے کیوں جی عورتاں والا حال تک کوئی نہیں نام بدل لئی آپ انہاں دا کوئی نام رکھیے کی رکھنے میں انہاں دا نام رکھیا لنڈے دا مال لنڈے دا مال لنڈے دا مال صحیح نام ہے نا لنڈے دا مال ہر حیادار عورت کی پرچھائی کو میں سلام پیش کرتا ہوں ہر باپردہ عورت کی میں عزت کرتا ہوں لیکن آ جڑیاں روڑاں تے چڑیاں پھریاں سن اسلام آباد جنہ ماں عائشہ صدیقہ نو نشانہ بنایا جنہ کملی والے نو نشانہ بنایا میں انہاں نو لنڈے دا مال کہاں گا یہ سارا لنڈے دا مال تے تانوں پتہ لنڈا سارا ہوندا بھی باہر ہوئی ہے لنڈا کتھوں ہوندا ہے سارا لنڈا باہر ہوندا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ پتہ لگا امام تو ویلیاں تے امام تو خالی نے اللہ اکبر اللہ نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رکھے چل گئے حدیث پاک اندر آتا میں تنو اج کافی ساریاں حدیثاں سنا کے جانیاں میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے دا نام ہے درود پڑھی دا گج کے پڑھی دا بج کے پڑھی دا ہے محبت نل پڑھی دا جناب محمد صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا اللہ دی بات زمانے بچ اللہ دی بات زمانے بچ ہے چرچایا محمد دا سب نام پیار
प्यारे लगदे ने है बखरा नाम मुहम्मद दा। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना। ज़र माल दियों नू लोड़ नहीं, किसे नेमत दी कोई थोड़ नहीं। ज़र माल दियों नू लोड़ नहीं, किसे नेमत दी कोई थोड़ नहीं। ज़र माल ते शायां भुल वैंदे, ज़र माल ते शायां भुल वैंदे। ओ जो पींदा जाम मुहम्मद दा, सब नाम प्यारे लगदे ने है बखरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह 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 तवज्जो करना मेरे वीर। नदीम भुल्ले ने आज रोज़ा तोड़ दिता है चुप दा जलसे दे विच कदी नारा इत्थे मैं मुरीद के तो नहीं बजया होएगा बाहर पवे किते अज ना रोज़ा तोड़ दिता चुप दा। अल्लाह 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 तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। मैं जिन्हां बातां दा जिक्र पिया करना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे आका फरमाते ने इन्नल्लाह हय्युन करीमुन, अल्लाह पाक हया वाले, अल्लाह पाक करम वाले। एक दूसरी रिवायत अंदर फरमाया अल्लाह पाक हया वाले ने ते हया वाले नु पसंद करदे ने। अल्लाह आप भी हया वाले नु कायनात दा रब पसंद करदा है। अल्लाह अकबर। अल्लाह सैयदना हज़रत अबी सईद खुदरी रज़ी अल्लाह तआला बयान करदे ने कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अशद्द हया। अन्ना कायनात दे लोगों अल्लाह दे पैगंबर बड़े हया वाले सन, नबी पाक बड़ियां शर्मा ते बर्मा वाले सन। अभी सईद जी किन्ने को हया वाले सन अल्लाह दे महबूब पैगंबर फरमाते ने कायनात दे लोगों 16-17 साल दी लड़की पर्दियां दे विच बह के भी इतनी हयादार नहीं हो सकती जिन्हें अल्लाह दे पैगंबर हया वाले सन, जिन्हें अल्लाह दे पैगंबर शर्मा ते बर्मा वाले सन। ऐ देखो ना एक औरत नबी पाक अलैहिस्सलाम दी खिदमत अंदर आ गई, अर्ज़ा कर दी अल्लाह दे महबूब पैगंबर मैनू दीन दे बारे दसो ना। नबी पाक ने दीन इस्लाम दा तारफ करवाया, मेरे पैगंबर को तारफ सुनिया ते सुन करके मुतासर हो करके ने चदर दे विचों अपना हाथ बाहर कढ़िया, अर्ज कर दी सुनिया कलमा पढ़ा लो ते बैत कर लो ना। ते मेरे नबी पाक ने फरमाया हाथ पीछे कर पीछे कर पीछे कर अपना हाथ अपना, मैं नहीं तेरे हाथ नू हाथ लगाना चाहता। माँ आयशा सिद्दीका तय्यबा ताहिरा ज़ाकिया मुतहरा हाफिदा आलिमा कारिया मुक़द्दिसा माँ आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा फरमातियां ने कायनात दे लोगों मेरे महबूब पैगंबर ने अपनी पूरी जिंदगी दे अंदर कदी किसी गैर औरत दे हाथ नू हाथ नहीं लाया। कदी नबी पाक ने किसी औरत दे हाथ नू हाथ नहीं लाया। ए पीर जे साडा ए पीर इथे इथे बीबियां जाके नवराते पईयां कट दियां ने हैं। इथे कई पीर इंजदे ने वो मुठियां भरवाई जाते हैं। इथे कई पीर इंजदे ने भी बंदियां नू थप्पड़ मारते ने ते बीबियां नाल बगलगीर हो जाते। ये कादे पीर ने? ए पीर पूर कोई नहीं, सारियां पीड़ा ने। सारियां कौन पीड़ा? को सिर पीर को ढिड पीर। पीर साडा है अल्लाह के फजलो करम से। जो पीर सहाबियों का था वही पीर आज वहाबियों का है। अल्लाह अकबर। मेरे पीर दी शान निराली, मेरे पीर दी शान निराली है। तुसी कहना बोलते नहीं मेरे पीर दी शान निराली है। तुसी बोलते नहीं की वजह? तुहानू दम ना करिए थोड़ा जिहा की क्या है? अल्लाह अल्लाह में समझ गया ना? अच्छा मेरे पीर दी शान निराली, मेरे पीर दी शान सरदारे ओ
دے موٹے تے کملی کالی اے میرے پیر دی شان ہے میرا احمد نو چھڈی پاسے جاویں اور کو پیر بنانا چاہے نہیں قبول اللہ نے کرنا پاویں پڑھا لے تو چالی میرے پیر دی شان ہے میرا لیے سبحان اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا دراؤ اے میرا پیر جناب شرما والا برما والا حیا والا میں دعوت دینا چاہنا لوکاں نو آؤ اس پیر والا آ جاؤ جدھر تسی پجے پھر دیو پیر پور کوئی نہیں اے سارے روٹی تکا لان والے نے اے سارے اپنی روزی روٹی چلان والے نے کوئی نہیں پیر اللہ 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 توجہ کرنا دراؤ سیدہ عائشہ صدیقہ مسند احمد لگا پڑھن ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ذرا نوٹ کرنا میری ماں کتنی حیادار ہے ذرا نوٹ کرنا ماں عائشہ صدیقہ کتنی شرم والیاں برم والیاں خیاب والیاں آج اسلام آباد دے روڑاں تے کھلو کے اتنانیاں ماں عائشہ صدیقہ نو نشانہ پہیاں بنا دیاں نے انہاں نو کی پتہ ہے میری ماں کتنی حیاب والی ہے ماں عائشہ صدیقہ کتنی غیرت تے شرم تے برم والی اللہ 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 میں قربان جاواں او کی شان دساں امی عائشہ دا او کی شان دساں امی عائشہ دا جتی شان دے وچ قرآن آیا وہ کہتا ہے کون وہ کہتا ہے میں عائشہ کو ماں نہیں مانتا اے جا میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا اسیاں بیٹی عائشہ دے انشاءاللہ اینے بیٹی عائشہ دے اور جب تک ماں عائشہ کے بیٹے زندہ رہیں گے ماں عائشہ کی عصمت کا اور عزت کا دفاع کرتے رہیں گے انشاءاللہ اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا جتی شان دے وچ قرآن آیا جتی دری اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا جتی بیٹی پاک صدیق دیے جتی شوہر نبی سکھارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر ماں عائشہ صدیقہ فرماتیاں نے میری حجرے دے اندر سب تو پہلی قبر پاک سب تو پہلی قبر مبارک بنی میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اما فرماتیاں نے جدوں نبی پاک علیہ السلام دی قبر مبارک بن گئی میری حجرے دے اندر تے میں حجرے وچ جانا بے تکلف ہو کے بیٹھ جانا کدی کدی میرے سر تو دوپٹہ بھی لتھ جانا تے میں پرواہ نہ کرنی اما فرماتیاں نے پھر دوسری قبر سجرے کے اندر بنی میرے باپ ابو بکر صدیق خلیفہ بلا فضل دی فرماتیاں نے میں پھر حجرے کے اندر جانا سر تو کپڑا لت جانا میں پرواہ نہ کرنے کوئی گل نہیں اما فرماتیاں نے پھر تیسری قبر میرے حجرے کے اندر بنی امیر المسلمین خلیفہ المسلمین سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی مرید کے بالیاں حالانکہ دنیا تو ٹر گیا تے دنیا نہ معاملہ انہاں دا ختم ہو چکی آئے انہاں دی اگلی زندگی بڑی اعلیٰ بڑی الفا بڑی عظمت والی ہے لیکن اس کے باوجود ماں فرماتیاں نے جس دن دی قبر میرے حجرے دے اندر جناب عمر دی بنی ہے نا فرماتیاں نے مینوں اللہ دی قسم ہے میں حجرے تے جا کے کدی اپنے سر تو دوپٹہ نہیں لایا کیوں اور میرے حجرے دے اندر ایک غیر محرم بندے دی قبر بن گئی ہے اور میرے حجرے دے اندر ایک غیر بندے دی قبر ہے اتنی حیادار ماں عائشہ صدیقہ اتنی شرم والی ماں عائشہ صدیقہ اتنی غیرت والی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آج دی عورت کو چاہیے انہاں آنٹیاں مگر نہ لگے بلکہ ماں عائشہ صدیقہ تو حیا سکھ لے ماں حفصہ تو حیا سکھ لے ماں سودا تو حیا سکھ لے ماں خدیجہ تو حیا سکھ لے ماں ام حبیبہ تو حیا سکھ لے ماں ام سلمہ تو حیا سکھ لے ماں میمونہ تو حیا سکھ لے ماں
ماں صفیہ تو حیا سکھ لے، ماں زینب بنت جاش رضی اللہ تعالیٰ عنہ تو حیا سکھ لے۔ اللہ اکبر، اللہ پہ توجہ کرنا دراؤ۔ سید ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ، ایک جنگ اندر انہاں دا بیٹا شہید ہو گیا ہے، اپنے بیٹے دی شہادت دے آئیاں، پردہ کر کے آئیاں، بکر مار کے آئیاں، چادر لے کے آئیاں، مکمل حجاب اندر آئیاں۔ کسی بندے نے آکھیا ایک تیرا بیٹا دنیا تو ٹر گیا ہے تے دوسرا انہوں پردے دی پئی ہوئی ہے، ہجے بھی انہوں پردے دا بڑا فکر ہے۔ تے فرماتیاں نے گل سن اللہ دیا بندیاں گل سن لے، میرے بیٹے دا جنازہ اٹھیا ہے، میرے حیا دا جنازہ نہیں اٹھیا، میرا حیا آج بھی برقرار ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ تے خالق کائنات دا قرآن کی بیان کردہ درو بھی سن لو۔ سیدنا جناب موسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر مدین دے کنویں تے پہنچے نے، تے مدین دے کنویں تے دو لڑکیاں اپنیاں بکریاں دا ریور لے کے بڑا کھڑیاں، باقی لوگ اپنیاں بکریاں نو پانی پہ پلاندے نے۔ حضرت امام ابن کثیر رحمہ اللہ لکھدے نے انہاں دیاں بکریاں اتنیاں پیاسیاں نے، کلی زمین تے اپنیاں زباناں لگا رہیاں، بکریاں اتنیاں دریائیاں ہوئیاں۔ حضرت موسیٰ پیغمبر کو ویکھیاں نہ گیا، کوڑ چلے گئے تے جا کے فرماندے نے ما خطبکما ما خطبکما، موسیٰ کیا تسیاں کلیاں کیوں مال چرامن آیاں، پردے بچوں رو کر بولیاں نیک باپ دیاں جائیاں، باپیا ساڈا بڑھا ہویا ہاتھ جسے وچ کمزوری، اسی دوویں بہنا بکریاں چاریے ہاتھ ویر نہ ساڈا کوئی۔ اے درد دل رکھن والے نوجوانوں، اصل گل ہے کہ ابا ساڈا بڑھا بڑا ہو گیا ہے، بابا ساڈا کمزور بڑا ہو گیا، آ نہیں سکتا، مجبوریاں گھروں باہر کڈیا تے بکریاں چرانائیاں وا، تے ویر ہے ہی کوئی نہیں، پر اللہ نے دتا ہی کوئی نہیں۔ اللہ میں دعا کرنا اج میری مجلس دے اندر کوئی بے اولاد آیا، اللہ نے ایک نرینہ اولاد عطا فرما دے۔ حضرت موسیٰ پیغمبر نے پانی پلا دیتا اور بکریاں لے کر کے روانہ ہو گئیاں۔ اللہ جدو گھر پہنچیاں نے تے باپ نے دو سوال کیتے، سن لے گل، دو سوال کیتے کیڑے کیڑے بیٹا، ایک پہلے نالوں جلدی آ گئیاں جے تے دوسرا تواڈیاں بکریاں رجیاں بہتیاں ہوئیاں نے، یہ دوویں گلاں اپوزٹ نے۔ بکریاں رجان واسطے وقت بہتا لگنا چاہیے، وقت بہتا لگ جائے تے تانوں لیٹ آنا چاہیے، لیکن بکریاں بھی رجیاں زیادہ، ٹائم بھی تھوڑا لگا، تسی گھر جلدی آ گئیاں دی وجہ کیا ہے؟ ویکھو نا کڈا بریک نقطہ باپ پیا پوچھدا ہے، جی جی او باپ پوچھدا ہے جدے کھانے چ غیرت ہووے، جدی بلائی منزل وچ حیا ہووے، تے جڑا باپ اندا ہووے کہ دھی دے سر تو دوپٹہ لد کے تے باپ دی عقل تے پے گیا ہووے، او نہیں پوچھیا کردا، او نہیں سوال کریا کردا، لیکن غیرت مند باپ پوچھدا ہے میری دھیے مینوں دس نا تیرے کپڑے کتھوں آندے نے، میری تے انکم اتنی کوئی نہیں، مینوں دس نا تیرے شوز کتھوں آندے نے، میری تے تنخواہ اتنی کوئی نہیں، میری بیٹی دس نا موبائل تیرے کولوں کتھوں آیا، دس نا میری دھیے کالج دا تے سکول دا ٹائم تے 1:30 بجے دا ہے تو 5 بجے کتھوں واپس آنی ہے، پوچھیا کر ویر جی اس تو پہلا کہ لوگ تیرے کول پوچھن لگ پین فلاں چوک اندر تیری بیٹی نو کھلوتیاں ویکھیا خیر دیا ہے وے، فلاں دن تیری بیٹی نو فلاں بندے نال ویکھیا خیر دیا وے، اس تو پہلا کہ لوگ تیرے کول پوچھن لگ جان بہتر ہے تو اپنی بیٹی نو پہلے پوچھیا کرنا، ہر غیرت مند باپ نو پوچھنا چاہیے ہے۔ تو سن میری بیٹیو، بکریاں جلدی لے کے آ گئیاں جے،
رجیاں بڑیاں بکریاں وجہ کیا گئے ورنہ کیا بابا گھبران دی لوڑ کوئی نہیں پریشان ہونے دی لوڑ کوئی نہیں اصل اندر گل لے وے اصل اندر گل لے وے ایک جوان نے ساڈے کولوں گل پوچھی گئے اسی او دے سامنے اپنے دل دا دکھڑا بیان کر دیتا اونے ساڈیاں بکریاں نوں پانی پلا دیتا تے جناب فرمایا جی کرو نا تواڈے دوواں دے وچوں ایک جائے تینوں لے کے میرے کول آئے نا ہن انہاں دوواں لڑکیاں دے وچوں مرید کے والے آؤ ایک لڑکی ٹر پئی ہے تے جناب موسیٰ نوں بلان پئی جاندی ہے جی سوال آندے پے نا تواڈے دین دے اندر میرے دین اندر بھی سوال آندا پیا ہے ایک کلی ٹر پئی ہے انہیں برقع کیویں دا پایا ہے انہیں نقاب کیویں دا کیتا ہے انہیں سکاف کیویں دا پہنیا ہے انہیں جناب کیویں دا پردہ کیتا ہے جویں دے سوال تواڈے دماغ اندر نے ایویں دے سوال میرے دماغ اندر بھی نے آؤ سارے سوال رب دے قرآن تے پیش کرنے آؤ مولا کریمہ دسو تے صحیح نا کلی جو جا رہی ہے پردہ کیتا ہے کہ نہیں کیتا نقاب کیتا ہے کہ نہیں کیتا برقع پہنیا کہ نہیں پہنیا پر میں گل سنو دنیا دے لوگو او گل سنو گل سنو گل سنو اللہ گل کیے فرمایا بابل دے گھر دے وچوں نے قدم پار رکھیا او دا قدم پار رکھنا او دا پردہ کرنا او دا گھونگٹ نکالنا او دا آنچل لینا او دا پردہ کرنا او دا برقع پہننا او دا نقاب کرنا میں رب کائنات اتنا پسند آیا اس زمین تے ٹر دی جا رہی ہے اسی او دی ٹور دا قرآن بنا دے جا رہے ہیں فرمایا فجا تمشي على استحياء سانو دا ٹرنا خیا لگا وانچل ہوڑنا خیا لگا برقع پہننا خیا لگا نظر نیچی کرنا خیا لگا فرمایا سانو دی ٹور دی پسند آئیے اسی قیامت دیاں کندن تک دی ٹور مہیا قرار دیتا اے بنت حوا کی بن گیا تیری ٹور نو نی میری یہ پہنے کی بن گیا تیری چال نو کل تو ٹرتی سے تیری ٹور دا قرآن بن جاتا سی آج تو ٹرنی ہے تیری ٹور دیاں خبراں خبار وچ آ جاندیاں نے کل تو ٹرتی سے نا تے تیرے قدماں نو ویکھ کے آسماناں دے فرشتے بھی حیا کریا کر دے سن آج تو ٹرنی ہے اگلے چوک چ چلی گئی تے پچھلے چوک اندر میں ڈورا پرفیوم دی خوشبو آندی پئی ہے تے جننے بندے خوشبو سوگ دے پہنے مدینے چو کملی والا باد دے رہے ہیں یا زانیہ یا زانیہ یا زانیہ اے بدکار عورت ہے یہ بدکار عورت ہے کی بن گیا تیری ٹور نو بنت حوا اپنی ٹور نو بدل کے ویکھنا اپنی ٹور اندر حیا پیدا کر اپنی ٹور اندر غیرت پیدا کر اپنی ٹور اندر شرم پیدا کر اللہ دی قسم ہے اگر آج بھی تیری ٹور اندر حیا جائے گا رب تینوں آج بھی عزت عطا کر چھڑے گا وہی ضروری نہیں کہ اگر آج کوئی عورت حیا والی بن جائے گی تو دے تذکرے نہیں ہون گے انہوں شانہ نہیں لبن گیاں انہوں مقام نہیں لبے گا نا میری یہ بہنہ تو حیادار بن کے تے بیخ رب بیخ تینوں کنی عظمت عطا کرنا انڈونیشیا کی ایک لڑکی ہے آخری پیغام سنیے اس کا نام میسرہ ہے اور انڈونیشیا کی یونیورسٹی کو اس نے ٹاپ کیا اور ٹاپ کرنے کی وجہ سے اسے انعام دیا گیا کتنا انعام 30,000 روپے 30 ملین روپے انڈونیشین کرنسی کے مطابق اگر اسے انہوں نے کنورٹ کریے سعودی ریال اندر تے تقریباً 10,000 ریال بڑھیں گے اور اگر 10,000 ریال نو پاکستانی کرنسی اندر کنورٹ کریے ایک ریال دی قیمت اگر 40 روپیے رکھیے تے تقریباً 4 لاکھ روپیہ یا اس تو کچھ زیادہ کم پیسے بڑھ دینے 4
4 लाख रुपया यूनिवर्सिटी के अंदर पहली पोजीशन हासिल करने वाली लड़की को बतौर इनाम दिता जा रही है। तकरीब यूनिवर्सिटी दी लोग बैठे ने, स्टेज ते लड़की को बुलाया गया। अल्लाह अकबर, अल्लाह स्टेज ते बुलाया गया। मैसरा नामी लड़की आई, यूनिवर्सिटी दी होनहार तालिबा जिन्हें पूरी यूनिवर्सिटी को टॉप किया, पूरे इंडोनेशिया के अंदर पहली पोजीशन हासिल की। आए अपना इनाम के ले जाए ना। लड़की आई जनाब, स्टेज उत्ते मुकम्मल पर्दा कीता है, गाउन पहने है और नकाब कीता होया है। अगो जनाब मुंतजमी ने आख्या बेटा इंज तेनू इनाम नहीं मिल सकता, इनाम वास्ते तेनू कम अज कम अपना चेहरा नंगा करना पैगा, अपना हिजाब उतारना पैगा, अपना चेहरा दिखाना पैगा। मैंने आख्या सादे मोहतरम मैं इंज नहीं कर सकती, मैं अपना चेहरा ते नहीं तुहानू दिखा सकती, मैं ते पर्दे दी पाबंद हां, हिजाब दी पाबंद हां। मैं गुलाब वाली नहीं हां, मैं हिजाब वाली हां। मैं गुलाब वाली नहीं हां, मैं हिजाब वाली हां। मैं नहीं अपना पर्दा उतार सकती। मैंने आखा बेटा जी उतार नहीं सकती ते इनाम नहीं मिल सकता, इनाम वास्ते रूल है कि तेरे नकाब उतारना पैगा। 1 मिनट भी उस लड़की ने नहीं सोचा, 1 मिनट तो पहला स्टेज तो उतर गई। मैंने आखा जी मेरे इनाम नहीं चाहिए, इनाम रखो अपना अपने कोल, मैंने 4 लाख की लोड़ कोई नहीं। इस 4 लाख नाल मेरा हिजाब कीमती है, इस 4 लाख नाल मेरा पर्दा कीमती है। बाकायदा वीडियो बनती पई, नेट ते वीडियो अज भी मौजूद है। पूरे इंडोनेशिया के अंदर ही जनाब वीडियो चलन लग पई और जनाब पूरे सऊदी अरेबिया के अंदर वीडियो फैल गई। वेखदियां वेखदियां आनन फानन दीनी तबके के अंदर उस लड़की का इतना मुकाम बन गया, लोग फोन कर लग पे, वही मुबारक दे रहा, कोई पैसे करवा रही है। उस मैसरा नामी लड़की का बयान है, मैं अपने पर्दे नूं बरकरार रख दिया 4 लाख छड़िया। अल्लाह ताला ने मुबारकां दे जरिए लोकां कोल जिहड़े मैनू पैसे दिलवाए हो किते 4 लाख तो ज्यादा ने, कई 4 लाख तो ज्यादा। अल्लाह पाक ने मैनू पैसे दे दिते, पैसे भी आ गए, इज्जत भी बची रह गई। नी मेरी ये बहना गल सुनना, चंद टकियां दी खातर अपने हिजाब दा सौदा न करया कर, चंद नौकरी दी खातर अपने हिजाब दा सौदा न करया कर, सौदा न करया कर अपनी गैरत दा, सौदा न करया कर अपने हयात ते शर्म ते बरत दा। हयादार तू बन जा, इज्जत रब अता करेगा। हिजाब वाली तू बन जा, रब शाना ते अजमतां ते दौलतां तैनू अता कर देवेगा। अज केड़ियां पर्दे वालियां औरतां मर गईयां ने जो हिजाब करती हैं, जो मुकम्मल गाउन पहनती हैं, जो मुकम्मल पर्दा करती हैं, और भुखियां मर गईयां ने। और मलका ने अल्लाह दे फजल नाल तू मुंह तो ला के नकाब ते सारा दिन खप खप के कमानी है, वो अगलियां बह के खांदियां ने। असी कमाने आ ले जाके उन्हां दियां झोलियां च धरने आ, अगलियां घरे बह के मलकानियां बन के खांदियां ने। और तू की है, वो सारा दिन मेहनत करनी है, मुंह तो कपड़े ला के, मुंह तो नकाब ला के, बंदे बंदे दे मथे ला के। मेरी ये बहना कादी इज्जत है, इज्जत उस औरत दी है जिहड़ी आराम नाल खारे सीधे कमरे च सुकून ना बैठ के खावत कमा के शाम नूं लिया के पैसे भी देंदा है, कपड़े भी देंदा है, खाना भी देंदा है, नालो नफका भी देंदा है। पता नहीं तेनू किन्ने मत दे दी है, पता नहीं तेनू किन्ने समझा दिता है। छोड़ सारियां बातां, जो उस औरत दा मुकाम है जिहड़ी पर्दे दी पाबंद है, दुनिया के अंदर मुकाम और दुनिया ते किसे नूं मौजूद कोई नहीं। अल्लाह सुब्हानहू व तआला दी बारगाह दे अंदर दुआ है। अच्छा, उस्ताद भावें कोई भी खोवे खोंदा अजमत वाला, उस्ताद भावें कोई भी खोवे खोंदा अजमत वाला, उस्ताद मां प्यो दी जाहो दिल इन्हां दा रुतबा आला, उस्ताद दी जिसे कदर न कीती फैज कदी ना पाया, उस्ताद बिना बंदा पढ़ नहीं सकता बुजुर्गां ने फरमाया। ये बच्चे बाप दे फुल होते ने उस्ताद ना
اے نہ ہومن تے نہ ہووے گلشن وچ ہریالی مر گئے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے تو رمضان دا نام سن کے گھبرا گیا ہیں روزے رکھنے پین گے آیا دنیا تے ماہ رمضان آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے لے کے آیا جن نجات دا سامان لے کے آیا جن نجات دا سامان مینوں بخشاؤن واسطے اور ویکھو کیڑا اے مخینہ لاجواب ویکھو کیڑا اے مخینہ لاجواب نیکی ایک کرو لکھ دا ثواب نیکی ایک کرو لکھ دا ثواب ویکھو کیڑا اے مخینہ عالی شان ویکھو کیڑا اے مخینہ عالی شان ساڈے بخشاؤن واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے محمد اللہ جی کہہ رہے ہیں اتنے نا اتنے خواتین واسطے پورشن کی ضرورت ہے دیواراں بنیاں ہوئی نے تو کہتے ہیں لینٹر پانا ہے وہ واسطے کچھ تھوڑا بہت تعاون ہو جائے تو احباب اگے گزارش ہے جہدے کول جنی گنجائش بنتی تعاون کر اللہ تعالیٰ برکت دے کسی کو 100 روپیہ ہے 200 ہے 400 ہے